الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صل علی محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أعوذ بالله السميع العليم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے الحمدللہ مرکزی قائدین خطابات فرما چکے نے اور جا بھی چکے نے۔ کیوں جی؟ خطابات بھی فرما چکے نے تے جا بھی چکے نے۔ اللہ انہاں دی قدم قدم حفاظت فرمائے۔ اور آمین تے کہہ دو۔ اور میرے بعد برادر مکرم واضح خوش الحان حضرت مولانا انعام اللہ عثمانی حافظہ اللہ جاندار شاندار خطاب فرمان گے۔ درد دل نال اے دعا فرماؤ کہ رب العالمین اے آج دی سزائی محفل اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ تسی توجہ میری طرف رکھو۔ محترم بھائی آصف محمود صاحب حافظہ اللہ جس ذوق شوق محبت پیار نال یہ محفل سجائیے، اللہ اونا دیا محنتاں اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ آواز سلو رکھو تو سمجھ آئے۔ دنیا دے اندر ہر انسان دے رشتے ہوندے نے، تواڈے بھی رشتے نے، میرے بھی رشتے نے۔ ماں باپ دا رشتہ ہے، بھیناں بھراواں دا رشتہ ہے، چاچیاں تایاں دا رشتہ ہے، اپنیاں تے بیگانیاں دا رشتہ ہے، اولاد اور والدین دا رشتہ ہے، والدین اور اولاد دا رشتہ ہے۔ میں قربان جاواں جس طرح ساڈے رشتے نے نا
اسی طرح میرے پیغمبر دے بھی رشتے ہے سن، آپ دے والدین بھی سن، آپ علیہ الصلوۃ والسلام دے چاچے اور تائے بھی سن، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے قریبی بھی سن، آپ علیہ الصلوۃ والسلام دی اولاد بھی سی، میرے پیغمبر دے بیٹے بھی سن، آپ دیاں بیٹیاں بھی سن، اور میں قربان جاواں صدقے جاواں آمینہ دے لال جناب محمد، کرو ہمت صلی اللہ علیہ وسلم، آمینہ دے در یتیم علیہ الصلوۃ والسلام دے بیٹے بھی سن، آپ دیاں بیٹیاں بھی سن۔ رب العالمین نے آپ نو 3 بیٹے تے 4 بیٹیاں عطا فرمائیاں۔ رب العالمین دی مرضی، بیٹے بچپن دے اندر ہی رب نے واپس بلا لے، بیٹیاں جوان ہوندیاں نے، آپ نے انہاں دے نکاح فرمائے۔ سب تو بڑی بیٹی سیدہ زینب، او دا نکاح ابو العاص نال کیتا گیا ہے، اور حضرت رقیہ تے ام کلثوم دا نکاح یکے بعد دیگرے حضرت عثمان نال کیتا گیا ہے، اور سب نالوں چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دا نکاح شیر خدا جناب علی المرتضیٰ نال کیتا گیا ہے۔ میرے بھائیوں، میرے برادر، عام معاشرے دے اندر ہر والدین اپنی اولاد نال پیار کردا ہے، محبت کردا ہے، جنہیں سانو اولاد نال پیار ہوندا ہے، محبت ہوندی ہے، اسی طرح آمینہ دے لال بھی اپنی اولاد نال محبت فرمایا کر دے، پیار فرمایا کر دے۔ اور لوگ آندے نے کہ حضور علیہ الصلوۃ والسلام دی ایکو ہی بیٹی سی، حالاں قرآن آندا ہے، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، یا ایہا النبی، کہہ دیو یا ایہا النبی کل ازواجک و بناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم۔ اللہ دا قرآن کہہ رہا سونیا اعلان کر دیو کل ازواجک، اپنیاں بیویاں نو کہہ دیو، و بناتک، اپنیاں بیٹیاں نو کہہ دیو۔ جے نبی دی ایک کوئی بیٹی سی تے قرآن نو لفظ واحد دا سیگا استعمال کرنا چاہیے دا سی، اللہ دے قرآن نے جمع دا سیگا استعمال فرمایا ہے۔ پتہ اے چل دے بیان آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی ایک بیٹی نہیں، آمینہ دے لال دیاں 4 بیٹیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں 4 بیٹیاں۔ میری بیٹی دے بارے کوئی جناب اپنی
اپنی زبان غلط استعمال کرے میں برداشت نہیں کردا تہاڈی بیٹی دے بارے کوئی اپنی زبان غلط استعمال کرے تسی گوارا نہیں کردے آمنہ دے لال علیہ السلام دیاں بیٹیاں میرے بھائی میرے برادر کتنیاں مظلوم ترین نبی دیاں بیٹیاں اونا دا نام اونا دا ذکر نہیں کیتا جاندا آئیے ذرا غور کرنا توجہ فرمانا اور میرے پاک پیغمبر علیہ السلام دی ساری اولاد سوائے ابراہیم دے ابراہیم تے ماریاں قبطیاں دے بطن وچوں نے باقی ساری اولاد ماں دی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے بطن وچوں اللہ نے عطا فرما دیتی ہے اے رب العالمین دی مرضی ہے اللہ ذوالجلال دیاں ہی مرضیاں چل دیاں نے اولاد دے دے تے گناہگار نو عطا فرما دے نہ دے تے اپنے نبیاں نو عطا نہ فرمائے اے مرضیاں میرے مالک دیاں چل دیاں نے اس مالک دیاں مرضیاں او مختار مرضیاں والا اللہ میرے بھائی میرے برادر کون ماں دی سیدہ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا آمنہ دے لال علیہ السلام دے نال نکاح ہو جاندا ہے اینج حجرہ عروسی دے اندر ماں دی تشریف فرمانے تے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے آپ فرماندے نے خدیجہ ہو سکتا ہے تیرا میرا نباہ نہ ہو سکے کیوں اللہ دے پیارے نبی دی گل کی ہے میں تے توانو رب کولوں منگ منگ کے لے آئے دعاواں کر کر کے لے آئے تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے خدیجہ تم مالدارے دولتاں والی ہے عورتاں نو دولتاں نال بڑا پیار ہوندا ہے عورتاں نو دولتاں بڑیاں پیاریاں ہوندیاں نے ہو سکدا ہے تم ہی دولتاں نال پیار کرے تے میں اللہ دے نبی دا دل کردا ہے میں محمد مصطفیٰ دا دل کردا ہے میرے کول مال ہوے میں اللہ دے راہ وچ خرچ کردا جاواں تے ماں دی سیدہ خدیجہ عرض کر دیا نے اے میری ماں میری بہن ماں دی خدیجہ دی گل ہے اپنے دل و دماغ اندر بٹھا لے اپنے گھر دا ماحول ڈسٹرب نہ کریا کر ماں دی سیدہ خدیجہ فرماندیاں نے اے اللہ دے پیارے نبی جی میں تواڈے گھر قدم بعد وچ رکھے آئے پہلے رب نال وعدہ کر کے آئیاں عرشاں والیا آج دے بعد مال میرا نہیں مال تیرے محمد ہے صلی اللہ علیہ وسلم بیبیوں بہنوں رب دا واسطہ دے ماں جی خدیجہ نو اپنے واسطے ایڈیل تے نمونہ بنا لاؤ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام ماں جی خدیجہ نہ نکاح ہو جاندا ہے اللہ دے نبی اعلان نبوت فرما دیندے نے ماں جی سیدہ خدیجہ کول میرے نبی آئے آ کے ماں جی نو فرما زمبلونی مینوں چادر پہناؤ چادر اڑا دیو تے میرے پاک پیغمبر نے ساری گل سمجھائی ساری گل دسی تے ماں دی نے جیڑا جواب دیتا ہے آپ فرماندیاں نے سونیا انکا لا تصل الرحم سونیا تسی تے لوکاں نال چنگا سلوک کر دیو لوکاں دا بھلا سوچ دیو محبوب ایسے بندے نو اللہ ضائع تے بیکار نہیں کر دے اللہ نو بڑے پاگ لگا دیندے نے اللہ نو عزتاں تے عظمتاں عطا فرما دیندے نے میرے پاک پیغمبر علیہ السلام اعلان نبوت فرماندے نے سب تو پہلے عورتاں وچوں ایمان لے آندا تے ماں دی خدیجہ نہیں لے آندا رضی اللہ تعالی عنہا
انہا ایمان لے کے آ جاندیاں نے۔ اے ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا دا اینا مال اینیاں مالدار سن، دولت مند سن۔ مفسرین لکھ دے نے، سیرت نگار لکھ دے نے، جیڑے جانور سن او بھی سونے دیاں تناواں نال بنیاں کر دیا سن، اینیاں مالدار۔ پر جدوں میرے نبی تے ایمان لے کے آئیاں نے، مکے والیاں نے ظلم زیادتی دنتا کر دیتی ہے۔ شیب ابی طالب دے اندر میرے نبی تے نبی دے منن والیاں نو قید کر دیتا ہے۔ 2.5-3 سال دا عرصہ ایتھے گزارے نے، تے میری ماں خدیجہ نے درختاں دے پتے کھا کھا کے اللہ دا شکر ادا کیتا ہے۔ تے ایک دن بھی ماں دی خدیجہ نے اے نہیں آکھیا محبوب سونیا میں تیرے گھر وچ آ کے بھلا کھٹیائی کی ہے، مینوں تیرے گھر وچ آ کے لبیائی کی ہے۔ نا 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 بیبیوں پہنو رب دا واسطہ جے کسے ویلے اگر خامد کولوں کوئی ایسی گل ہو جائے، کوئی وعدہ گھاٹا ہو جائے، کوئی زندگی دے معاملات دے اندر اینو غربت دے تانے نہ دیہا کرو، اینو مینے نہ ماریا کرو، اوے اے نہ کھیا کرو میں تیرے گھر وچ آ کے بھلا کھٹیائی کی ہے، مینوں کی لب ہے۔ نا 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 آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اے ہوئی خدیجہ رضی اللہ تعالی عنہا ایک دن میرے نبی تشریف فرمانے تے اللہ دے پاک نبی کول جناب جبریل بھی آ کے بہ جاندے نے۔ ماں دی سیدہ خدیجہ ایند سالن والا برتن لے کے آ رہیاں نے تے جناب جبریل علیہ السلام فرماندے نے اللہ دے پیارے نبی جی آ تواڈی بیوی خدیجہ آ رہیاں نے تے اپنی بیوی خدیجہ نو میرا سلام آکھیا جے۔ کی آکھیا جے؟ میرا سلام آکھیا جے۔ حضرت ربانی صاحب ایتھے تشریف لے آؤ، کرسی تہاڈا انتظار بھی کر دیے، ویسے چھڈ دیا جے جلسہ مک جائے ہے، کرسی چھڈنی بڑی اوکھی ہوندی ہے، لے آؤ تشریف لے آؤ، اللہ ساریاں دا انہاں قبول فرما لے۔ آمنہ دے لال علیہ السلام نو جناب جبریل علیہ السلام فرماندے نے سونیا اپنی بیوی خدیجہ نو میرا سلام آکھیا جے۔ واہ ماں دی خدیجہ آندے انہاں جے ماں چنگیے تے تیاں بھی چنگیاں ہندیاں نے، ماں نیکے تے تیاں بھی نیک ہویا کر دیا نے۔ ماں دی تربیت دا بڑا اثر ہوندا ہے۔ ادا اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دی سب نالوں چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ کون فاطمہ؟ حسنین دی امی فاطمہ۔ کون فاطمہ؟ جناب علی المرتضیٰ دی بیوی فاطمہ۔ ارے کون فاطمہ؟ آمنہ دے لال علیہ السلام دا جگر گوشہ ٹکڑا فاطمہ، جی دے بارے میرے آقا علیہ السلام نے فرمایا ہے میرا نبی اپنی بیٹی نال اینا پیار کر دے، آپ فرمان دے الفاطمہ تو بزوات منی۔ اے دنیا جہان دے لوگوں فاطمہ میرے دل دا ٹکڑا، فاطمہ میرے دل دا سکون ہے۔ جنہیں فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ دیتا علیہ السلام، جنہیں فاطمہ نو پریشان کیتا انہیں میں محمد نو پریشان کیتا علیہ السلام۔ میرے پاک پیغمبر علیہ السلام اینا پیار کر دے،
اینی محبت فرمایا کر دے اللہ دے نبی علیہ السلام زندگی دے آخری لمحات نے انج ماں دی فاطمہ کول بیٹھی آنے میرے پاک نبی تے غشی آ رہی ہے اللہ دے نبی دی بیٹی فاطمہ فرمان دیا نے آئے میرے ابو جی نو کنی تکلیف ہو رہی ہے آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے بیٹا فاطمہ نہ پریشان ہو آج دے بعد تیرے ابو دے سارے دکھی مٹ جان گے آج دے بعد تیرے ابو نو کوئی مینا نہیں مارے گا کوئی پتھر نہیں مارے گا کوئی گالیاں نہیں کڈے گا سارے دکھ مٹ جان گے تے میرے نبی اپنی بیٹی نو اپنے قریب کر دینے تے آپ فرمان دینے بیٹا فاطمہ ہن میرا دنیا تو جان دا ویلا قریب ماں دی فاطمہ رون لگ پیندیا نے اللہ دے نبی فرمان دینے فاطمہ نو اور قریب کیتا میرے آقا فرمان دینے بیٹا گل سن لے قیامت والے دن میرے خاندان وچوں سب تم پہلے تم منو ملیں گے تیری میری ملاقات ہوئے گے حضرت فاطمہ مسکران لگ پیندیا نے اینی محبت میرے نبی فرما رہے نے اور ایک دن اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج اپنی بیٹی فاطمہ نو قریب بلاندے نے جدوں اللہ نے قرآن نازل فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وَسِيَابَكَ فَطَهِّرْ وَالرُّجْزَ فَاهْجُرْ فَإِذَا نُقِرَ فِي النَّاقُورِ اے چادر اوڑھ کے سونے والے آئے سون دا ویلا نہیں اپنی قوم نو تبلیغ کر اپنی قوم نو ذرا اللہ دے دین دا پیغام دے نال پیغام دیتا جاندا ہے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ اپنے قریبیاں نو سب تو پہلے پیغام دے اپنے قریبیاں نو میرے دین دی تبلیغ کر تے میرے نبی نے اپنی بیٹی فاطمہ نو بلایا اپنی پھپھی صفیہ نو بلاندے نے میرے آقا فرماندے نے ان کے زین نفسا کے من النار اے فاطمہ بیٹا اپنے آپ نو ذرا درست کر لے اپنے اعمال ٹھیک کر لے قیامت والے دن اللہ دے دربار وچ میں تیرے کسے کام نہیں آ سکاں گا تو اپنے اعمال دے بل بوتے اللہ دے جنت وے جانا ہے اور سونیا نبی تو بڑھ کے کون عظمت والا ہو سکتا ہے اور مصطفیٰ دی بیٹی تو بڑھ کے کون عظمت والی شخصیت ہو سکتی ہے اور تو بھی اپنے گھر دا ماحول درست کر لے اور کدے تو بھی اپنے بیٹے نو بٹھا کے اپنی بیٹی نو بٹھا کے اپنے قریب بٹھا کے اے پوچھیا ہوئے بیٹا اپنے موبائل نو درست کر لے اپنی نماز درست کر لے اپنے قرآن دی تلاوت درست کر لے اللہ ماشاءاللہ نا اور میرا تیرا حق بند ہے اپنی اولاد نو بٹھا گے اینا نو پوچھئے بیٹا تیرے موبائل دے سارے معاملات درست ہے نے کہ نہیں تیری نمازاں درست ہے کہ نہیں تیرے نمازاں قرآن دیاں تلاوتاں کرنا درست ہے نے کہ نہیں اللہ کون ماں دی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام اینا پیار کر دے اینی محبت فرمایا کر دے میں ایک حدیث پاک دے اندر پڑھے ہے اللہ دے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحیح سند نال حدیث علامہ البانی نے نو صحیح آکھے آئے ایک اللہ دا فرشتہ پہلی دفعہ رب دی زمین تے آن دا ارادہ کر دے پیا تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے رب کولو اجازت مانگ دے پیا عرشاں والیا میں زمین تے جانا چاہنا وا اللہ واللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے رب العالمین نے پوچھیا اے کیوں جانا چاہنا ہے آج تو پہلے کدے تو اجازت نہیں منگی زمین تے جان دے تے عرضاں کر دے سونیا عرشاں والیا میں تیرے نبی دی جا کے زیارت کرنا چاہنا تیرے نبی نو سلام کرنا چاہنا وا تے رب العالمین نے ایک نال ہور گل کیا دیتی اللہ فرماندے نے جا میرے والوں اجازت جا چلا جا تے میرے نبی نو سلام بھی کریں میرے نبی دی زیارت بھی کر لیں نال میرے نبی نے ایک پیغام دے دیں حسن و حسین جنتی نوجواناں دے جنت وے سردار ہونگے جنت وچ حسن و حسین جنتی نوجواناں دے سردار ہونگے تے اگلے الفاظ رب العالمین فرماندے نے جا میرے نبی نو جا کے کہہ دیں تیری بیٹی سیدہ فاطمہ جنتی عورتاں دی جنت وے سردار ہوئے گی قسمت دی گل ہے مقدر دی بات ہے نا ایک دن ماں دی سیدہ حضرت عائشہ تے حضرت ماں دی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہما انہاں دے درمیان گل بات ہو گئی تے حضرت فاطمہ فرماندیاں نے اماں جی شان میری بہتی ہے تے ماں دی حضرت فاطمہ حضرت عائشہ نو آندیاں نے امی جی عظمت میری زیادہ ہے ماں دی فرماندیاں نے بیٹا تیری عظمت کیویں زیادہ ہے میں اللہ دے نبی دی بیویاں تو عام امتی دی بیوی ہیں تے ماں دی سیدہ حضرت فاطمہ جواب دین دیا نے ماں دی عائشہ گل میری سن لے تو ابو بکر دی بیٹی میں محمد مصطفیٰ دی بیٹی میں نبی دی بیٹی تو امتی دی بیٹی ہیں مقام تے میرا بھی بڑا ہے شان تے تیری بھی بڑی ہے کہ تو اللہ دے نبی دی بیوی ہے پر میں آمنہ دے لال دی بیٹی تو امتی دی بیٹی ہیں تے ماں جی نے جیڑا جواب دیتا ہے اماں جی فرماندیاں نے بیٹا منیا تو نبی دی بیٹی میں امتی دی بیٹی ہاں پر بیٹا جدوں جنت وے جان دیواری آئے گی نا تیرا ہاتھ علی دے ہاتھ وچ ہوئے گا میرا ہاتھ نبی دے ہاتھ وچ ہوئے گا اور شان تے فاطمہ دا بھی بڑا ہے مقام تے فاطمہ دا بھی بڑا ہے پر بتی ٹو ایل والیا رب دا واسطے ماں عائشہ دا بھی شان بڑا ہے ماں جی سیدہ عائشہ دا بھی مقام بڑا ہے انہاں دا بھی مقام تے عظمت بڑی ہے ادا اللہ آئیے گل کلوز کریے گل ذرا اختتام دی طرف لے کے جائیے اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اے ہوئی بیٹی سیدہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ جیڑیاں نے ایک دن جناب علی المرتضی محنت مزدوری کر کے نا جناب جوں لے کے آئے ماں جی نے آٹا بنایا اے دیاں روٹیاں بنائیاں روٹیاں پکاندیاں نے اپنے بیٹیاں نو کھلاندیاں نے جناب علی المرتضی نو کھلاندیاں نے تے جیڑے ٹکڑے بچ گئے نا کٹھے کر کے تے انج ایک کپڑے دے اندر لپیٹ لیندیاں نے تے عرض کر دیا نے علی پہ آ رہا اگر اجازت ہوئے تے میں اے ٹکڑے اپنے ابو دے کاری لے کے ٹر جاواں اوے اولاداں والے او تیاں والے آندے ہو نا جی دی تی دکھیے او دے واسطے سارا جگ
दुखी हो जाता है। जिदी धी सुखी है ओदे वास्ते सारा जग सुखी हो जाता है। ते मापे दुखी ते तियां पहले दुखी हो जांदियां ने। मापियां नाल ते मुहब्बतां तियां कर दिया ने। इंज टुकड़े लपेटे ने आप नहीं खादे ते जनाबे अली जुल मुर्तज़ा नू फरमांदियां ने अली प्यारिया जे इजाजत होए ते मैं अपने अब्बू कोल ही टुर जावां। हज़रत अली जुल मुर्तज़ा इजाजतां दे देंदे ने। मेरे पाक नबी अली सलातो वसलाम दे वेड़े टुर जांदी है ते जाके मेरे नबी दे सामने इंजे टुकड़े रखे ने ते मेरे नबी भी समझ गए। आप फरमांदे ने बेटा फातिमा गल की है दुनिया दियां चीज़ां दुनिया ते ही रह जानियां ने। दुनिया दी भला हसीयत ही की है। ते मां जी फरमांदियां ने अल्लाह दे प्यारे नबी जी 3 दिन हो गए ने खानू शै ही नहीं लभे। अज लभीए ते मेरा कल्ले खानू दिल नहीं कीता। मैं अपने अब्बू को लैके आ गई हाँ ते मेरे आका अली सलातो वसलाम दियां अखां डुल पईयां। आप फरमांदे ने फातिमा बेटा तू 3 दिन तू खाना नहीं खादा। तेरे अब्बू ने 4 दिन तू खाना नहीं खादा। और धीयां ते मापियां नाल प्यार कर दिया ने। हदीस पाक दे अंदर आउंदा मेरे नबी इंज फातिमा दे वेड़े आउंदे ते फातिमा उठ के खड़ियां हो जांदियां। अल्लाह दे नबी फातिमा दा मत्था चुम लैंदे। मां जी फातिमा नू अपने सीने नाल लगा लैंदे ते जे फातिमा नबी दे वेड़े जांदियां ना मेरे नबी उठ के खड़े हो जांदे। अपनी बेटी फातिमा दा मत्था चुम लेंदे प्यार कर दे मुहब्बतां फरमांदे। हज़रत फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा जवान हो जांदियां ने ते जदों बेटी जवान होए समझदार मापियां नू कई सोचा आउंदियां ने मेरी धी जवान हो गई है मेरी बेटी जवान हो गई है। अल्लाह कोई मुनासिब रिश्ते दा इंतखाब फरमा दे। अल्लाह मेरे नबी भी सोचते होंगे अबू बकर आए उमर आए ते वापस चले जाते ने। मेरे आका फरमाते ने अबू बकर मैं कोई गल नहीं कर सकता मैं अल्लाह दे आर्डर दा मुंतज़िर हाँ। अबू बकर चले जाते ने जाके जनाबे उमर नू गल सुनाते ने। हज़रत उमर आंदे ने अबू बकर अल्लाह दे नबी ने चिट्टा नंगा जवाब ते नहीं दिता वैसे इंज लगदा नबी ने तेनू जवाब दे दिता है। हज़रत अबू बकर ते हज़रत उमर जनाबे अली जुल मुर्तज़ा नू तैयार कर देने आके रिश्ता मंगते ने। हज़रत अली जुल मुर्तज़ा आए रिश्ता मंगन वास्ते। एक दिन आए बह के टुर गए दूजे दिन आए बह के टुर गए तीसरे दिन आए चुप करके बैठे ने। ते मेरे नबी फरमांदे ने अली प्यारिया खैर अज 3 दिन हो गए ने बगैर गल कीते ही चला जाना ते किते फातिमा दे रिश्ते वल्लू ते नहीं आया। जी अल्लाह दे प्यारे नबी जी मैं फातिमा दे रिश्ते वल्लू आया। और लोगो ससुराल नू बुरा कहने वालों ससुराल नू गालियां कढ़ने वालों ससुराल दे सामने अपनियां लंबियां ज़बानां खोलने वालों कदे गौर करना जनाबे अली जुल मुर्तज़ा दी सीरत किरदार नू सामने रख ले। हज़रत अली जुल मुर्तज़ा नू मेरे नबी फातिमा नाल मशवरा करन दे बाद मेरे नबी ने हाँ कर दी है जा बरात लैके आ जाई। हज़रत अली दी बरात आ गई और नबी दी बेटी फातिमा दी बरात आ रही है। हज़रत अली बरात बन के दुल्हा बन के आ रहे ने ते अली दी बरात नाल चिमटे क्यों जी चिमटे तूतियां बाजे ढोल भंड ओए असी आने बड़ी मुहब्बत है अहले बैत नाल रब दा वास्ता दे के
تانوں گزارش کراں گا اوے اگر اہل بیت نال پیار کر دیو انہاں دا کردار بھی اپنایا کرو اللہ سانو اپنان دی توفیق عطا فرما دے حضرت علی المرتضیٰ دی برات آ گئی میرے نبی نے نکاح پڑھایا ہے تے نکاح پڑھان دے بعد آقا فرماندے نے میری بیٹی فاطمہ نو تیار کرو تیار کیتا جاندہ ہے توتے کپڑے پہنا جاندے نے تے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام حق مہر بن دیتا جاندہ ہے ساڈا معاشرہ کیڑی میں گل کراں اپنے معاشرے دی پنڈاں واسطے لکھاں روپے خرچ ہوندے نے جناب پنڈاں واسطے ہزاراں لکھاں روپے خرچ ہوندے نے تے نکاح دی واری آئے حق مہر دی واری آئے ہاں جی کنہ بنیے مولانا قاری اکرم ندیم ربانی صاحب چلو 500 بن نہیں دیو سنت دے مطابق 21 روپے بن دیو اوے کتھوں دی شریعت ہے اپنی طاقت دے مطابق حق مہر بننا جائز ہے تے بننا چاہیے اگر تیرے کول طاقت لکھ دیئے 2 لاکھ دیئے جنی طاقت ہے انہا حق مہر ادا کرنا چاہیے جیڑا اجر بھی ہے جیڑی سنت بھی ہے ادا اللہ تے حضرت فاطمہ نو تیار کی تانگیا تے ماں جی سلمہ فرمان دیا نے ساریاں نبی دیاں بیویاں پیار دین دیا نے محبت کر دیا نے تے پیچھے اردیاں جان دیا نے تے ماں دی سلمہ فرمان دیا نے بیٹا فاطمہ اساں کسر تے کوئی نہیں چھڑے کاش کہ آج تیری ماں خدیجہ بھی زندہ ہوندے جیڑی تینوں لوریاں دین دے تینوں گود وچ لے کے آج الوداع کر دے اور جان دے ہونا 32 والے ہو اے موقع انج دے ہوندے نے ایتھے اپنے ٹر گئے یاد ہوندے نے ایتھے ٹر گئی ماں یاد ہوندی ہے اینا موقعاں تے اپنا باپ یاد ہوندہ ہے اپنے ویر یاد ہوندے نے اے ہوئی تے موقع ہوندے نے جنہ موقعاں تے اپنے دیں یاداں ستان دیا نے تے میری ماں فاطمہ رون لگ پیندیا نے اکھاں وچو آنسو بہان لگ پیندیا نے اللہ دے نبی بھی تشریف لے آئے آپ فرمان دے نے بیٹی فاطمہ نو کی ہو گیا ہے اللہ دے نبی جی جن دی گل ہوئی ہے تے فاطمہ دیاں اکھاں ڈول پئیاں نے تے میرے نبی علیہ السلام جڑے تہ وچ پتھر کھا کے اکھاں نہیں ڈولیاں میرے نبی دیاں بھی اکھاں برس پئیاں اپنی بیٹی فاطمہ نو اپنے سینے نہ لگان دے نے آپ فرمان دے نے بیٹا فاطمہ میں محبت کرن دی کسر تے کوئی نہیں چھڑے بیٹا آ میرا پیارے تے آ تیری ماں خدیجہ دا پیارے میرے نبی الوداع کر دینے توڑ دینے علی دے گھر چلی جان دیئے فاطمہ تزارہ اور تیاں ٹورنیاں اے موقع بڑے مشکل ماپیاں واسطے بن جان دینے اے تے تیاں جان دیاں نے یا ٹورن والے والدینی جان دینے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام اے جنا الوداع کر دینے تے برات چلی جان دیئے تے میرے نبی نو چین نہیں آ رہا اور تیاں والے ہو اللہ دے نبی علیہ السلام ٹر دے حضرت علی دے گھر تشریف لے جان دے نے جا کے انج فاطمہ نو بٹھایا انج جناب علی المرتضیٰ نو بٹھایا اینا واسطے برکت دی دعا کر دے نے تے نال میرے آقا علیہ السلام فرمان دے نے بیٹا فاطمہ گل میری سن لے میں تیرا نکاح علی دا مال ویکھ کے علی نال نہیں کیتا علی دیاں دولتاں ویکھ کے نکاح نہیں کیتا بیٹا فاطمہ میں علی نال تیرا نکاح کیتا تے علی دا ایمان ویکھ کے کیتا ہے
تے بیٹا ایک گل سن لیں آخری گلاں نے تے پلے بن کے لا جاؤ بیٹا ایک گل میری پلے بن لے علی بے شک غریب ہے اے دے کولوں نجائز مطالبے کر کے علی نو شرمندہ نہ کریں ایک دن جناب علی المرتضیٰ تشریف لے آئے فاطمہ پہ آ رہی ہے کوئی کھان پین واسطے چیز اللہ دے نبی دے صحابی علی المرتضیٰ نو حضرت فاطمہ فرمان دیا نے پیارے علی شے ہے ہی کوئی نہیں فاطمہ منوں کیوں نہیں دسیا اے پیارے علی ابو جی نے کروں ٹور دیاں منوں ایک نصیحت کیتے سے علی کولوں نجائز مطالبہ نہیں کرنا علی بے شک غریب ہے اے دے تے پار نہیں بننا اے دے کولوں مطالبہ نہیں کرنا کسے چیز دا میری ماں میری بہن جیڑی ماں اپنی تینوں ٹور دیا مات چنگی دین دیئے او کار اللہ آباد فرما دین دینے تے جیڑی آندی ہے پترا جاندے ہی ہے اینا دا توا لا دیں اینا نو تھلے رکھیں اینا نو سار نہ چکن دیں اینا نو دب کے رکھیں نپ کے رکھیں اینا نو سار نہ پٹن دیں تیری بڑی عزت ہوئے گی وہ اپنی عزت کھو بیٹھ دیئے اپنی عزت خراب کر بیٹھ دیئے میری ماں اپنی تینوں ٹور دیا مات چنگی دیا کر تے صاحب دل نے بھی کمال کر دیتی فرمان دے نے بیوی سو جو خامد نو رکھے راضی بیوی سو جو خامد نو رکھے راضی تے مننے اس دے سب اشاریانو کلی خامندی نو او محل سمجھے تے ویکھے نام کسے دے چباریانو تی ماں ٹر دیاں تینوں مت دین دی تیے ایک گل دا خاص خیال رکھیں جتھے خامن تیرا اپنے پیر رکھے اوتھے سار دے تو اپنے وال رکھیں دعا کرو اللہ ساڑیاں تیاں نو انہاں دے اللہ نصیب چنگے بنا چھڑے باقی دعاواں کر دیو کرنیاں چاہی دیا نے کوئی حرج نہیں پراپرٹی دی ہے دولت دی مکان دی کوئی حرج نہیں اوتے رب دا واسطہ دے رات نو اٹھ کے اپنے مالک دے سامنے اپنی اولاد دے مقدر دی بھی دعا کریا کرو اللہ ساڑیاں ساریاں دیاں اولاداں دے مقدر تے نصیب چنگے بنا چھڑے کون سیدہ فاطمہ نے رضی اللہ تعالی عنہا اینجنا ایک دن جناب علی المرتضیٰ تشریف لے آئے بس گل اختتام تے پہنچ چلی ہے حضرت علی تشریف لے آئے تے حضرت ماں جی سیدہ فاطمہ حسن نو نہلا رہیاں نے حسین نو نہلا رہیاں نے تے انہاں دے منہ متھے چم دیا نے تے جناب علی المرتضیٰ ہوندے نے تے فرمان دیا نے علی پہ آ رہا رب دا واسطہ زندگی گزار دیاں بات کا دے بشریت جے میرے کولوں کوئی غلطی ہو گئی ہوئے تے رب واسطے منوں معاف کر دے آجے آج ہے کوئی عورت جیڑی اپنے خامند کولوں معذرت کرن لئی تیار ہوئے اللہ ماشاءاللہ وگرنہ وہ آندھی ہے میں کی سمجھنی ہاں میں کی جاننی ہاں اپنی عزت اپنا اے وقار کھو بیٹھ دیئے میری ماں میری بہن اگر عزت چاہنی ہے وقار چاہنی ہے اپنے خامن دی عزت توں کر لے اللہ تینو عزت عطا فرما دے گا تے ماں دی سیدہ فاطمہ فرمان دیا نے علی پہ آ رہے ہیں کوئی غلطی ہو گئی ہے تے معاف فرما دیں تے این جناب علی المرتضیٰ فرمان دے نے
بیٹھے نے تے حضرت ماں دی فاطمہ حسن حسین نو برکیاں کھواندیاں نے تے حضرت فاطمہ نالے چمدیاں نے تے نال آندیاں ہون گیاں آج میرے لال رج کے امی کہہ لو شاید دوبارہ امی کہن دا موقع نہ ملے آج میرا رج کے چہرہ ویکھ لو ہو سکتا آج دے بعد میرا چہرہ ویکھنا توانوں نصیب نہ ہوئے تے انہاں دیاں وی چیخاں نکل جاندیاں ہون گیاں تے حضرت علی المرتضیٰ فرماندے نے اے فاطمہ بچیاں نوں کیوں مروانی پئی اللہ تینوں صحت عطا فرمائے گا حضرت فاطمہ دی وفات ہو جاندی ہے انتقال ہو جاندا ہے اینجے لاش قبر دے اندر لے کے جاندے نے قبرستان دے اندر دفن کر دے نے تے ایک نبی دا صحابی قبر نو مخاطب ہو کے آندا ہے اے قبرے تو جان دی نہیں ہے اج میت کس دی آئی پاک رسول اللہ دی بیٹے تے حسن حسین دی مائی تے طرفوں قبروں آیا آوازہ سن تو میرے پائی ایتھے حسب نسب دی لوڑ نہ کائے ایتھے عملہ نال ریائی اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا آؤ کوشش کریا کرو آج میری ماں میری بہن نو چاہیے اپنا ایڈیل تے اپنا نمونہ حضرت ماں جی فاطمہ نو تصور کر لے تے بنا لے اللہ دنیا آخرت دیاں عزتاں عظمتاں نال ہم کنار فرما دے گی اور ساڈے علاقے دے سائم سیڈی سینٹر الحمدللہ یہ ہون تے پورے میں تے آنا ملک دے اندر الحمدللہ اے پھیل چکے نے اللہ دی رحمت نال ریکارڈنگ کروانی ہوئے تے سائم بھائی نال رابطہ کریا جے کرو گے کیوں جی بہترین رزلٹ ہے اللہ دی توفیق نال بڑے مخلص ساتھی نے اللہ انہاں دی محنت کوشش اپنے دربار وچ قبول فرما لے رب العالمین میرے برادر مکرم آصف محمود مدینہ جنرل سٹور والے اللہ انہاں دے کاروبار اندر اللہ برکتاں دا نزول فرما لے اللہ تہاڈا سب دا آنا اپنے دربار وچ قبول فرما لے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک